صلیبی جرنل نے انہوں نے حملہ کر دیتا، حاجی بڑبڑا اٹھے، ہائے وائے کرن لگ پہ، بغیر اسلحے کے تھے، تو فرنگی اور صلیبی جرنل کہنے لگا بلاؤ محمد نو، تسی جی کہہ دے ہو ساڈا نبی ہے، بلاؤ محمد نو تہاڈی مدد کرے۔ اے انہیں جملہ کہہ دیتا، جملہ چلدیاں چلدیاں صلاح الدین ایوبی تک آ گیا۔ 3.25 سال صلاح الدین ایوبی ستا نہیں سی۔ یہ ہے مسلمانوں کے حکمران۔ 3.25 سال صلاح الدین ایوبی کروٹ نہیں لئی، جدو نیند آندی سی دیوار نہ ٹیک لا کے سو جاندا سی، کہنے لگا انہیں حضور دی گستاخی کی تھی اور میں اس وقت تک نہیں سونا جدو تک میں وہ بدلہ نہیں لینا۔ 3.25 سال بعد جدو اللہ نے انہوں نے فتح دیتی، سارے جرنیل سامنے آئے، فرمایا جا تینو معافی تینو معافی تینو معافی۔ جدو او سامنے آیا کہ آپ اچھل کے شیران دی طرح دا گریبان نپ لیا، فرمایا کتیا تو کیا سی بلاؤ محمد نو تے مینوں ہن رسول اللہ نے بھیجے، دس ہن کی کرنے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی یا علی، زندہ باد۔ یہ ہے مسلمانوں کے حکمران۔ اور راجپال ہوتے جس بندے نے پہلے حملہ کیتا سی نا، وہ نام سی عبدالعزیز، غزنی دا رہن والا سی، غازی علم الدین دے بعد کیونکہ حصے چ لکھے ہوئے سی۔ عبدالعزیز نامی بندہ گرفتار ہو گیا، انگریزاں دی حکومت تھے، انہیں کہا تو اپنے ملک چو آگے تھے ساڑا قانون ہاتھ کیوں لیا، راجپال تو کیوں حملہ کیتا ہی؟ عبدالعزیز نامی غزنی دا رہن والا، انہیں کیا جدو میں تجارت واسطے لاہور آ رہے سی تے راتی محمود غزنوی آیا میری خواب وچ، انہیں کیا کتھے جا رہا؟ انہیں کہا میں لاہور جا رہا ہوں تجارت واسطے۔ انہیں کہا تجارت بعد وچ کری، اتھے گستاخ رسول ہے انہوں قتل پہرے کری۔ اور ساڑھے جڑے حکمران سن انہوں نے تو قبر جی چین کوئی نہیں سی، محمود غزنوی غزنی چ لیٹیا تے گستاخ لاہور ہے۔ دسو یار انہوں کنے دسیا؟ یہاں کہتے ہیں رسول اللہ نہیں جانتے، کہتے ہیں حضور نہیں جانتے، لوگ ایسی باتیں حضور کے بارے میں کرتے۔ محمود غزنوی قبر اچ کنے دسیا غزنی چ؟ یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہو۔ بعد پھر آج جناب ساڑی تھے کئی بیچارے، میں اگر تقریر کرنا تے او جلے ہو حضور نال پیار کرو، اے جنہاں نال تسی متھے لائی بیٹھے ہو انہاں تے تہاڈی قبر تے تھکنا بھی کوئی نہیں، آنا اتھے رسول اللہ نے، ایک گل یاد رکھنا، آنا میرے آقا نے قبر ہے، بس اتنی وفا کر کے ضرور جانی حضور نال دنیا تے، اتنی وفا کر کے ضرور جانی کہ جب آپ قبر میں پیش ہو اور میرے آقا جلوہ گر ہوں تو حضور خود فرما دے جانے دو یہ اپنا ہی ہے، جانے دو یہ اپنا ہی۔ اتنی محبت کر کے ضرور جانی۔ اور حافظ محمد افضل فقیر صاحب نارنگ منڈی والے، ان کی قبر کی لو پر ان کا اپنا شعر لکھا ہوا ہے، زندگی میں میری ان سے ملاقات ہوئی، میں ان کے عرس پر بھی گیا، اتنی محبت حضور نال ضرور کرنی۔ انہوں نے اپنا شعر لکھیا، جب روح میرے پیراہن خاکی سے نکلی تو روزے سے آواز آئی او میرا فقیر آیا۔ اتنا حضور نال پیار کرنا ہے کہ میرے آقا خود فرما دیں یہ اپنا ہے، جانے دو یہ اپنا ہے۔ میرے آقا نے فرما دیتا تیرے کول تو ٹائم ہی کوئی نہیں سی درود شریف پڑھن دا۔ جمعے والے دن ایک مولانا کھڑے ہوندے، 2-4 بڈھے کھڑے ہوندے، مصطفیٰ جان رحمت پڑھنا، میں آقا باقی سنی کدھر گئے؟ ان کے پاس ٹائم ہی نہیں ہے درود و سلام پڑھنے۔ یہ فرض واجب کے چکر میں ہے۔ میں کسی کے بارے میں بات نہیں کرتا، میں تو آپ کے بارے میں بات کرتا ہوں کہ انہاں بسترے تے لوٹے چوا دے ہر بندے نوں، انہاں دا جرنل بھی لوٹے چکی پھردا، سنی جس بندے کول 4 پیسے آونا انگوٹھے چومنے تو چلا جاندا۔ دسو اے سنیاں کے کیتا ہے؟ لاہور جیڑی سوسائٹی بننی ہوتے سنیاں دی مسجد کوئی نہیں، آبادی ساری سنیاں دی۔ کیوں جی؟ جدوں غریب سی اینج کر کے انگوٹھے چومدا سی، داتا صاحب بھی جاندا سی، میلاد شریف بھی مناندا سی، جدوں رب پیسے دیتے کہندا جی میں تو سیدھا سادہ مسلمان ہوں۔ انہاں جرنل نے بسترے چوا دیتے، بڑے بڑے لوگ بھی انہاں دے بسترے چک کے تے فخر محسوس کرنے، سنی جس کول پیسہ آ گیا اینج کرنے بھی شرماندہ، لوگ کیا کہیں گے حضور کا نام چوم رہا ہے۔ ایس کر کے حضور نال پیار کرنا ہے، ایتھو ہاتھ لیا کے رسول اللہ دا نام اینج کر کے چومنا ہے۔
میدان حدیبیہ وچ جد عروہ بن مسعود آیا نا تے صحابہ حضور دی تھک مبارک لے کے ساڈے بزرگاں نے لکھیا کہ انہوں ساڑن واسطے تے انہوں دسن واسطے صحابہ نے این حرکت کی تھی. جد حضور تھک سٹتے سن تے 1400 صحابہ تھک واسطے چلے جاندے سن, انج ہاتھ تے تھک لے کے تے چہرے تے مڑدے سن. کہندے انہوں دسیا جنہاں دی طرف تسی رخ کرنا چاہندے ہو انہاں دی تے تھک بھی اپنے چہرے تے سی لے رہے ہاں. ہوش کر کے گل کرنا انہاں دے بارے. اے گل ہے اصل. آج سنی حضور کی شان جب ہو تو آپ ایسے کر کے چومیں جس بندے کو تکلیف ہو. کیا کر رہا ہے؟ انہیں کہا تیرے واسطے تو کیتا ہے. ہاں تینوں تو درد جڑا ہو سی میں اسی واسطے تو چومے ہاں بھائی تینوں درد ہویا تو میں اپنے نبی دا نام نہ چوما. سنی ایسے دلیر ہوں. باقیوں سے ہمیں کوئی غرض نہیں ہے, جو مرضی کو کرتا پھرے. ہمیں کچھ سے, لیکن آپ کو دلیر کرنا ہے, حضور سے ایسی محبت کرنی ہے ایسے کر کے. لو میری گفتگو میں او ملالہ دی گل وچے رہ گئی تے حضرت ام عامر دی گل او پھر تاکہ تسی یہ نہ کہو مولانا ایویں ماری گل. حضرت ام عامر آ گئیاں رستے چ, صحابہ کو پوچھا ما فعل رسول اللہ, یہ ہے مسلمانوں کی بیٹی, ملالہ مسلمانہ دی بیٹی نہیں, اے مسلمانہ دی بیٹی ہے, اے مسلمانہ دی ماں میں. فرمایا ما فعل رسول اللہ. صحابہ کو پوچھا حضور کا کیا حال ہے؟ کہا کہ رسول اللہ تو ٹھیک ہے لیکن آپ کے ابا جی شہید ہو گئے. حضرت ام عامر فرمانے لگی میں حضور دا پوچھا, پیو دا نہیں پوچھا, حضور دا دسو. انہوں نے کہا حضور تو ٹھیک ہے. پھر آگے آئیں, پھر پوچھا ما فعل رسول اللہ, حضور کا بتائیں کیا حال ہے؟ کہا کہ رسول اللہ تو ٹھیک ہے لیکن آپ کے ابا جی بھی شہید ہو گئے, شوہر بھی شہید ہو گئے, ابا جی بھی شہید ہو گئے. انہوں نے کہا میں نہیں ابا جی کا نہیں پوچھ رہی نہ شوہر کا پوچھ رہی, حضور کا بتا. انہوں نے کہا حضور تشریف لا رہے. آگے چلی, پھر صحابہ سے پوچھا ما فعل رسول اللہ. انہوں نے کہا جی آپ کا بیٹا بھی شہید ہو گیا. پھر آگے چلی, ما فعل رسول اللہ. انہوں نے کہا جی آپ کا بھائی بھی شہید ہو گیا. کتنے رشتے چلے گئے. ہے بھی عورت ایتھے مسلمانہ دیا ماما ہاں بچے باہر نہ نکلی, حالات نہیں ٹھیک. میں کہا تسی بچے بچائے نا پھر دین کنے بچانا سی. پہلے ماما خود کہنی سن جا پترا, میں پرویز مشرف دے دور گرفتار ہویا, میری والدہ ادو حیات سن. میں اپنی والدہ نو ملن گیا تے وہ میرے تے ناراض ہو گئے, کہنے لگے تو بڑیاں تقریراں کرنا, اور مولوی کوئی نہیں, ایویں کوئی گولی مار دے گئی, کوئی زہر دے گئی تے تو بندہ بنا کر اے جی گلاں نہ کیتا کر. میں اپنی والدہ دے سامنے ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا. میں کہا جناب ایک عرض کراں جی بے ادبی نہ ہوے. میں کہا ہاں گل کر. میں کہا جی گل اے وے تسی مینوں پڑھایا کیوں؟ میرے والد صاحب جٹ سن. میں کہا مینوں بھی دو داند اور لے دیندے, میں انہاں دے پیچھے ہل واندا رہندا. والد صاحب ایویں ساری زندگی بیچارے نالے ہل واندے سن, نالے ڈنگر چراندے سن, نالے اپنے جناب. میں کہا میں انہاں دی خدمت بھی نہ کر سکیا تے مینوں تسی پڑھایا کیوں؟ ڈنگر چروانے سن, ڈنگراں نو پٹھے پوانے. جدوں پڑھایا تے پھر حضور دا دین دا بیان کرنا ہے تانوں کنے کہے سی؟ میری والدہ کہنے اچھا جا جن مرضی کر. مینوں نہیں سی پتہ جڑی تو یہ گل اگوں کرنی. اور میری والدہ پڑھے ہوئے کوئی نہیں سن. اے اقبال کہندا ہے مراد آدی خرد پرور جنونے نگاہ مادر پاک اندرونے. اقبال کہندا میرے اندر جڑا عشق رسول ہے نا مینوں کدھروں بھی نہیں ملیا, ماں دی گود چوں ملیا. اللہ اکبر. توجہ یا رسول میں تہاڈیاں ظاہر ہے تہاڈیاں ماواں بھی ایویں تے میری ماں میں جویں میری ماں مینوں میری ماں جس کام نو ہاتھ پاندی سی کہندی سی صدقے یا رسول اللہ, صدقے یا رسول اللہ. تے اے تاں سب گھٹی وچ تے ماں دی گود وچ سکیا صدقے یا رسول اللہ. اس نام نال بے وفائی کیویں ہو سکدی؟ میری والدہ نے مینوں خود سنایا بھئی گاں تے مجھ کٹھے بدے ہوئے سن تے او مجھ نے سر ماریا گاں نو تے اودی ٹنگ اودے سنگے وچ پھس گئی. کہندی گھر بندہ تے ایسی کوئی نہیں. تے میں کہیا بھئی یا اللہ میں اودا دوواں دے منہ نپ کے رکھی بھئی یہ جے مجھ اچھڑی تے اینے دی ٹنگ توڑ دینی, گاں اچھڑی تے اینے ٹنگ ٹوٹ جانی. کہنے لگی میں کیا بلاؤ, میں چھوٹی نہیں کیا. میں آکھیا جا کے قرآن لیا تے میں بھئی قرآن مجھ دے سر تے رکھیا تے میں کہیا صدقے یا رسول اللہ تے وہ ٹنگ اپنے آپ باہر آ گئی. ساڑھے تے اس طرح دی بات. اے میں بیمار ویکھ رہے ہو نا, میرا حادثہ ہویا تے میں اپنی والدہ نو کیا, میں کہا تسی میرے واسطے دعا نہیں منگدے؟
ماما دی دعا تے اولاد دے حق وچ رد نہیں ہوندی، یہ تو میرے آقا دا فرمان ہے۔ آج دی کوئی پڑھی لکھی ماں ہوندی نا، انہیں فوراً رب دا شکوہ کر دینا سی، او جی دعاواں تے میں منگدیاں او قبول جے نہیں کردا تے جی ہن اسی کی کریے جی۔ ہر 2 دنوں تو بعد بندے گلاں شروع کر دیندے، میری ظاہر ہے میرے جا پتر ویل چیئر تے ہوے تے ماما دا راندا کچھ نہیں، ماما تسی جان دیو ماما دی قدر و قیمت، اے کائنات وچ ایک ماں ہی ہوندی، بندہ گھر نہ ہوے تے اٹھ اٹھ کے ویکھدی یا اللہ میرے پتر نو خیری لے آویں، یا اللہ میرے پتر نو خیری لے آویں۔ ہاں ماما تو بعد پھر کدی اٹھ کے کسے نہیں ویکھیا میرا پتر آیا کہ کوئی نہیں آیا، ہاں پھر ہر کوئی اپنے مفاد دے چکر چ ہوندا۔ کائنات جنہاں دیاں ماواں زندہ ہن تے انہاں نال اچھی گل بھی نہیں کرنی، او جُتی مارن تے کہو جی گور مارو بڑا مزہ آیا، ماواں دے اگے چوں نہیں کرنی کدی بھی زندگی چ، جو مرضی کہندیاں رہن۔ انہاں نے کہا جناب لطف آیا گاڑا، میں نماز لیٹ پڑھدا سی تے مینوں فرمایا تینوں مولوی بنایا کسے؟ اے میری ماں ہی مینوں گل کر سکدی وی تینوں مولوی بنایا کسے؟ میں آکھا جی میں پڑھیا یا تسی پڑھے ہو؟ کہنے لگی میں پڑھی ہوئی تو کوئی نہ، لیکن نمازاں ٹائم دی ہوندیاں، ٹائم دی نمازاں کوئی نہیں ہوندی۔ میں کہا جی میرے واسطے دعا نہیں منگدے، میں بیمار ہاں۔ میری ماں نے جڑی گل کیتی میں بڑے بڑے علماء کو پوچھا کسے کتاب وچ ہے، انہاں کہا جی کتاب وچ گل کوئی نہیں۔ میری والدہ کہنے لگی پترا پریشان نہ ہو، جس لائن وچ اسی لگے ہوئے ہیں نا اس لائن وچ ساڈے نالوں زیادہ دکھ اگے موجود ہیں، پہلے انہاں دا کم ہوئے گا پھر ساڈا بھی ہو جائے۔ کیسی تسلی ہے، اور کوئی بندہ ہوتا تو انہیں ماں گلے رب دے کر دیتا۔ اے گل کسی کتاب وچ کوئی نہیں۔ ماما مسلم تہاڈیاں ماما بھی ہو جی ہن تے میری بھی ہو جی، ماما نال بے وفائی نہیں کرنی، رسول اللہ دا نام اینج کر کے لینا ہے صدا، حضور دا ہاں اینج کر کے لینا ہے، اینج کر کے انگوٹھے چومنے، حضور دی عزت دی گل آئے تو انہیں کہا اوئے مینوں تے ماں نے وڈا ہی تاں کیتا سی حضور دی عزت تے پیرا دینا۔ اینج سے کیتا ہوندا تے فرانسیاں دی جرت سی یارا حضور دے خاکے بنا دے۔ لو جی حضرت ام عامر جدو رسول اللہ سامنے آئے فاخذت بناحیت ثوبہ، حضور دا دامن کرم پکڑیا تے عرض کیتی حضور مجھے پتہ چل چکا ہے میرے چاروں رشتے چلے گئے، سنا ہے مسلمانہ یہ ہے مسلمانوں کی بیٹی، یہ ہے مسلمانوں کی ماں۔ حضور کا دامن کرم پکڑا اور عرض کی حضور میرے چاروں رشتے چلے گئے، باپ بھی چلا گیا، شوہر بھی چلا گیا، بیٹا بھی چلا گیا، بھائی بھی چلا گیا، مجھے راستے میں پتہ چل چکا ہے، لیکن کل مصیبت بعدک جلل، آپ کے ہوتے ہوئے ہمیں کوئی پریشانی پریشان کر سکتی ہے؟ آپ جو بولو اے مسلمانہ دی بیٹی ہے، اے مسلمانہ دی ماں ہے، اے کوئی مسلمانہ دی کڑی ہے۔ سلمان رشدی نو جدو ویکھے سی نا ملالہ نے تے مسلمانہ دی دھی ہوندی تا اپنا سینڈل لا کے دے منہ تے مار دے دی، اور کتیا اتنا عرصہ چھپے رہے، اج سامنے آیا تے قیامت تک جتھے پیر رکھ دیا سی اس پیر نو وچوں کے اکھاں نال لاندے، واہ مسلمانہ دی کڑی ہے تو حضور دی عزت تے کتنا بڑا پیرا دیتا ہے، تصویراں نہ کھچاندی۔ لو جی آخری گل میں اختتام بالکل ہون لگا، گل نیڑے آ گئی۔ اے فرانسی جڑے میں تانوں کہے سی اے تے جھلے کتے بھی نہیں بنتے، اے چ امام نے لکھیا توجہ، ایک کتا ہو گیا جھلا، اے تواڈے کے پنڈ دا کی نام ہے؟ ہاں سلیم پورے جھلے کتے نو کی کہندے ہیں؟ پاگل کتے نو، ہلکا کے بھڑکا، ہلکا کتا کہندے ہیں۔ امام فرماندے ہیں کتا ہو گیا ہلکا، اے دے وچ لکھیا قریب تو ذمی بندہ گزریا عیسائی جڑے مسلمانہ دے ملک وچ پناہ لے کے رہندا سی، یا یہودی کوئی بھی، انہاں مطلقاً ذمی لکھیا، کوئی بھی ایسی غیر مسلم لیکن مسلمانہ دے ملک وچ پناہ لے کے رہ رہے سی، او جھلا کتے دے کولوں لگیا تو کتا او دے پیچھے لگ پیا، جھلا جی سی او بندہ اگے اگے، کتا جھلا پیچھے پیچھے، او نسدیاں نسدیاں انہیں ویکھا کتا جان نہیں چھڑدا، فدخل البحر، انہیں چھال ماری کہ دریا وچ چلا گیا۔ کافی دیر انہیں ڈبکی لان تو بعد سر کٹیا تو ینتظرو ویکھیا تے کتا کنارے کھڑ کے دا انتظار کر رہا۔ لو جی اب دیکھو یہ فرانسی کون سے کتے بنتے ہیں جنہوں نے حضور کے خاکے بنائے، یہ کون سے کتے ہیں جنہوں نے رسول اللہ کے خاکے بنا کر اور کہتے ہیں کہ ہم آزادی رائے رکھتے ہیں۔ امام کہتے ہیں فقال ذمیو، اور ذمی سر پانی جو باہر کٹ کے کہنے لگا یا کلبو، انہیں کیا ہو کتیا، انی فی ذمت محمد صلی اللہ علیہ وسلم، جی تو میں نو ایویں نہ چھڑدا تے میں رسول اللہ دی پناہ لینا ہن لڑنا ہی۔ کافر نے گل کیتی جھلے کتے نو، پاگل کتے نو۔ امام کہندے ہیں جدوں نے ایک گل سنی کہ انی فی ذمت محمد، کہ میں حضور دی پناہ وچ آ گیا ہن لڑنا ہی، تو فول القلب یادو، کتا مڑیا تو نے دوڑ لا دیتی، انہیں کہا میں جھلا ضرور ہاں لیکن اس نام نو تو میں بھی جاننا۔
दसो जी ये केड़े कुत्ते ने फरांसी? ये तो झल्ले कुत्ते भी नहीं बनते, झल्ले कुत्ते नहीं। काफिर ने हुजूर का नाम लिया तो झल्ला कुत्ता भी बंदे का पुत्र बन खड़ोता। आखिरी बात लो जी, पकड़ो जी। आप जानते हैं गाजी इल्मुद्दीन शहीद की कब्र से आखिरी बंदा कौन बाहर निकला, पता है आपको? अल्लामा इकबाल निकला। गाजी इल्मुद्दीन की कब्र से आखिरी बंदा जो बाहर आया वो अल्लामा इकबाल था। अल्लामा इकबाल गाजी इल्मुद्दीन दे कफन दियां तड़ियां खोलियां, चेहरे तो कपड़ा हटाया, मौली जफर अली खान नु बाहर कर देता, सैयद हबीब शाह नु बाहर कर देता। मियां ताले मन ते वैसे कबर दे किनारे खड़े सन गाजी इल्मुद्दीन दे वालिद, और तो उन्हां दी ते कैफियत ही और सी। बड़े बड़े पीर सैयद जमात अली शाह साहब खड़े, बड़े बड़े शेर खड़े गाजी इल्मुद्दीन दी कबर ते। आज गाजी मुमताज के खिलाफ बातें करते हैं जी। मैं कहा गाजी मुमताज कानून हाथ च लिया तो इल्मुद्दीन नहीं लिया। इल्मुद्दीन का मुकदमा लड़ने के लिए तो कायदे आजम मोहम्मद अली जनाब 14 जुलाई 1929 लाहौर आ गए। बुलाने वाला इकबाल है। अद्धा पाकिस्तान तो उदो बन गया सी 1929 14 जुलाई जदों सुबह फ्लैटी होटल कायदे आजम अग्या की सी, इकबाल पिछे गाजी इल्मुद्दीन दे मुकदमे की फाइल चाहिए हुई सी। उसी दिन ही कुफर मर गया सी कि अब पाकिस्तान बनकर रहेगा। है कोई मामूली है? जमीन आसमान ने मंजर वेख्या। इकबाल पिछे पिछे फाइल चुकी हुई तो कायदे आजम अगे अगे हाई कोर्ट पेश हो गया। जदों जज ने की आए बाएं शाएं तो कायदे आजम सीधे हो गए। उन्हें कहा जजा आए बाएं शाएं न कर, तेन पता ही कोई नहीं हुजूर दी उम्मत नूं हुजूर नाल प्यार कितना है, बच कर। पाकिस्तान, मैं ये मौजू फिर तो दूसरी तरफ चला जाएगा, मैं बात खत्म करने लगा हूं। हमारे उलमा को चाहिए कि गाजी इल्मुद्दीन का मुकदमा लोगों के सामने पेश करें। अपने दफ्तर में कायदे आजम की तस्वीर ला दो, जो मुमताज कादरी ने अंदर रखना है। इकबाल की तस्वीर ला दो। इकबाल गाजी इल्मुद्दीन दा जसदे खाकी इकबाल ही ले आया सी 11 दिनों तो बाद। अंग्रेजा ने तो लावारसां दे कब्रिस्तान दफना दिता सी, मियां वाले बगैर सलैपा पाए दफना दिता सी। गाजी इल्मुद्दीन दे मुंह ते मिट्टी पा दी सी उन्होंने, तंग कबर च उन्हें सुट दिता सी। एक कलंदर लाहौरी इकबाल ही सी जिन्हें शख्सी जमानत थे क्या कि जनाब गाजी इल्मुद्दीन की वसीयत यह थी कि मुझे लाहौर में म्यानी साहब दफनाया जाए। अलामा इकबाल शख्सी जमानत देती कि हिंदू मुस्लिम फसाद हो गया तो इसके बदले में मुझे कत्ल कर देना, आशिक रसूल का जिस्म मुबारक लाहौर आने दो। कायदे आजम दी तस्वीरां ला के दफ्तर बैठते हो, इकबाल दी तस्वीरां जिन्हां दे मुकदमे उन्हां लड़े। हुण जिहड़ी मैं गल करन लगा ना वो वड्डी गल है। इकबाल सामने खड़ा हो गया झुक के गाजी इल्मुद्दीन दे चेहरे दे सामने, कहने लगा इल्मुद्दीन मैं तेरी वसीयत पूरी कर दी, तू कैसी मैनू लाहौर ही दफनाना है, मैं तेनू दफना दिता है। हुण मेरी भी एक वसीयत है, मैं तो तेरी की पूरी, हुण मेरी एक वसीयत है, जदों रसूलुल्लाह तशरीफ लियान ते मेरा सलाम जरूर पेश कर दे। रहेगा यूं ही उनका, रहेगा यूं ही उनका। इकबाल फिर रोंदे रोंदे बाहर निकलिया कबर चो। जाहिर गाजी इल्मुद्दीन ने कोई गल तो की होनी ना गो। इकबाल फिर पी गया गल। इकबाल कह गाजी इल्मुद्दीन ने क्यों निकल के सही हुजूर आन दे, तू निकल, तू इत्थे रहना। रोंदे रोंदे कबर चो बाहर निकलिया तो पीर सैयद जमात अली शाह साहब नूं कहण लगा शाह जी असी ते गल्लां ही करते रह गए, तरखान दा पुत्र बाजी लै गया। रहेगा यूं ही उनका। ऐ शेर पढ़ दो बस मेरी गुफ्तगू खत्म। ऐ शेर असी दसना है, उतले स्पीकर ते हुजूर दा नाम होना है। रहेगा यूं ही उनका चर्चा, रहेगा रहेगा यूं ही उनका, रहेगा यूं ही उनका, रहेगा यूं ही उनका, रहेगा यूं ही उनका चर्चा रहेगा। इंज नारा लाना है या रसूलुल्लाह दा, लब्बैक दमाना हुजूर असी हाजिर हैं, 1400 साल तो बाद भी असी हाजिर हैं। हाँ लब्बैक दा मतलब असी हाजिर हैं या रसूलुल्लाह। इन्हां दी जुर्रत किवें तुहाडे बारे कोई बात करे, साडू को कट की जाएगा कि एवें थोड़ा तुहाडे पास दिस जाना। ऐ इंज नारा लाना है ताकि तंबू भी झूम उठे कि हुजूर दे गुलामां ने या रसूलुल्लाह दा। बस फिर मेरी थकावट दूर। नाराए तकबीर मैं लवाना इन्हां नारा ये नहीं, ताकि बाद हुजूर की बात करनी है। हाँ मौलवी मेरे नारा, मैं अपना नारा कुत्तियां दे नारे नहीं होंदे। हाँ बिल्कुल। ऐ मैं जड़ियां डाडियां गल्लां कीतियां ना, थाने भी करके आया, कचहरियां भी करके आया, ते
وہ میں گل اس واسطے کرنا کہ ساڈے صوفی محمد اللہ دتا صاحب فرماندے سن کتے دی رسی ہوے مالک دے ہاتھ تے شیر نو بھی پی جاندا. ہاں جی کتے دی رسی ہوے مالک دے ہاتھ تے شیر نو بھی پی جاندا. اپنی پاور تے نہیں پیندا, وہ کہندا مالک دے نال. اینج نعرہ یا رسول اللہ دا لانا ہے. میری تکلیف دا حل ہی وے. میں بیمار بھی ہاں, تواڈے سامنے آ گیا, جمعہ بھی پڑھایا, ایک تقریر شیخو پورے اثر تو بعد کیتی, پھر میں تواڈے کول ہی آ گیا. میں اجے روٹی بھی نہیں کھادی. انہاں کیا کھانی, میں آکھیا نہیں کھانی. میں اپنی گڈی لمحہ پی گیا. نہ جیڑا بندہ مطالبے کر کے آوے پہلے اتنے پیسے دیو, پھر اتنے دیو, پھر اتنے دیو, وہ مولوی نہیں ہو سکتا, وہ تاجر ہے. انہیں دین دا کام کی کرنا, وہ تے سوداگر ہے, وہ تے سودا ویچدا ہے اپنا جتھے تک کسی سودا لگ جائے. اسی جنہ دا کام کر رہے ہیں مالک دو جیباں وچ میرے پیسے ہن بھی موجود ہیں. ہاں او کتےاں نو رجا کے ٹکر دیندے نے. دنیا اتے دستور ہے کتا راتی بھونکے سویرے مالک ٹکر دیندا ہے, تے جنہ دا اسی پیرا دے رہے ہیں. ہاں جی اے یا رسول اللہ دا نعرہ ول کر کے لانا ہے. تمبو بھی جھوم اٹھے, اے جگہ بھی قیامت نو گواہی دے وے. پھر جدو ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ, اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ. یہ تو طیبہ یہ نعرے تھے پکاؤ قبر جانے جدو یا رسول اللہ کیا, تو پھر فرشتیاں کی پوچھنا ہے. ایتھے جی تسی منہ گھٹ کے رکھیا, اوتھے جدو تسی دلیر ہوئے ہو کہ یا رسول اللہ کہن دے, تو انہاں کہا مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. فرشتیاں نے کہا پرے ہٹو, مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. لبیک. اجے مزید اونچا آواز کڈو, اے آواز تے پتہ نہیں کتھے کم آنی. لبیک لبیک. اللہ تہاڈیاں نسلاں نو بھی سلامت تا صبح قیامت قائم اور دائم رکھے. واخر دعوانا